وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث
وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما بلغ معه السعي پس جس وقت پہنچے جوانی دی عمر نو باغ دوڑ دی عمر نو قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فرمان لگے ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو اے میرے بیٹے اسماعیل میں ویکھیا خواب دے اندر تینوں ذبح کر رہا ہاں فانظر ماذا ترى میرے بیٹے دس اس بارے تیرا کی خیال ہے قال یا ابت افعل ما تؤمر عرض کی تھی بیٹے اسماعیل نے ابو جی جو تانوں حکم دیتا گیا اس نو پورا کر گزرو ستجدنی انشاء اللہ من الصابرین
تسی ضرور مینوں پاؤ گے انشاء اللہ صبر کرن والیاں دے وچوں۔ صاحبو اور عزیز ساتھیو، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز جناب سیدنا اسماعیل علیہ السلام دی سیرت پاک دے حوالے نال جو کہ گزشتہ خطبہ جمعہ دے اندر کچھ واقعہ بیان کیتا، بقیہ حصہ انشاءاللہ اج بیان کرن دی کوشش کراں گا۔ جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی زوجہ ہاجرہ رضی اللہ عنہا سلام اللہ علیہا انہاں نو اور اپنے بیٹے پیارے اسماعیل علیہ السلام نو بٹھا کے چلے گئے، دعاواں کیتیاں، اللہ نے دعاواں نو شرف قبولیت عطا فرمائی جس تے ثمر اج بھی ظاہر نے۔ اور اماں جی ہاجرہ رضی اللہ عنہا بیٹے دی محبت دے اندر، اس دی پیاس دے اندر بےتاب ہو کے صفا مروہ دے اتے دوڑیاں۔ اللہ رب العالمین نے انہاں دا اس دوڑنے نو قیامت تک دے آن والے لوگاں واسطے حج اور عمرے دا رکن بنا دیتا ہے۔ اور اللہ دی قسم کیسا عظیم کرانہ ہے، حج اور عمرہ جنہ بھی رکن ہے نا، اس سارے عمل اس کرانے دی ادامہ دی یاد دے اندر نے۔ اس کرانے دی ایک ایک ادا نو اللہ رب العالمین نے اسلام دا پنجواں رکن بنا دیتا ہے۔ دیکھو جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی نو چھوڑ کے گئے، صفا مروہ تے دوڑیاں، فرمایا تسی بھی دوڑو۔ آ کے زمزم پیتا، فرمایا تسی بھی پیو۔ ایک وقت آیا بیٹے دی قربانی دین واسطے آ گیا، پھر وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اللہ نے ذبیحہ عطا کیتا، ذبح کر دیتا، قربانی کر دیتی۔ حکم ہو گیا امت محمدیہ واسطے کہ تسی بھی قربانی کرنی۔ بیت اللہ دی تعمیر فرمائی، جس پتھر اتے کھڑے ہو کے پتھر رکھ دے رہے،
فرمایا کہ ہن اس پتھر دے کول مقام ابراہیم دے کول آؤ گے تے 2 رکعتاں نماز ادا کرنی، عمرہ کرو تاوی، حج کرو تاں۔ آئیے ذرا غور کرنا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ یاد کرو، ذکر کرو اس کتاب دے اندر اسماعیل علیہ السلام دا، انہو کان صادق الوعد وکان رسولا نبیا، بے شک او وعدے دے سچے سن تے اللہ دے رسول تے نبی سن۔ وعدہ حضرت اسماعیل علیہ السلام دا کیڑا وعدہ؟ جدو جناب خلیل اللہ علیہ السلام اپنی بیوی تے اپنے بچے نو بٹھا کے فلسطین دے اندر دوبارہ چلے گئے تے فلسطین دے اندر دن گزارنے، آپ دی بیوی تے آپ دا بچہ اس مقام دے اندر، جس مقام دے اندر اج بیت اللہ موجود ہے، جناب ابراہیم علیہ السلام جس مقام تے اپنی بیوی ہاجرہ تے بیٹے اسماعیل نو بٹھا کے گیا، جس مقام تے اج زمزم دا کنواں موجود ہے، حضرت ابراہیم علیہ السلام فلسطین دے اندر نے تے جدوں جناب ابراہیم علیہ السلام دی عمر ہوئی نا کہ باغ دوڑ کرن دی عمر ہوئی، یعنی اس عمر نو پہنچے جس عمر نو اولاد پہنچ گئے تے ماں باپ دا ہاتھ بٹان لگ پیندی ہے، اولاد ماں باپ دے نال کم کاج کرنا شروع ہو جاندی ہے۔ جناب اسماعیل علیہ السلام اس عمر نو پہنچ جاندے نے تے ابراہیم علیہ السلام نو خواب ہوندا ہے، خواب دے اندر ویکھدے نے کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا، تے ابراہیم علیہ السلام خواب دے اندر ویکھے ہے، اور نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے، تے جناب ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا تے بیت اللہ دی طرف چل پیندے نے، مکے دا رخ کر لیندے نے۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنی زندگی دے اندر 5 سفر کیتے نے، فلسطین تو بیت اللہ دی طرف، مکہ فلسطین تو مکے دی طرف۔ انہاں دے وچوں پہلا سفر او سفر ہے کہ جدوں آپ اپنی بیوی ہاجرہ تے بیٹے اسماعیل نو بٹھا کے ٹر گیا نے، ان دوسرا سفر فرمایا کہ جناب اسماعیل علیہ السلام جدو جوانی دی دہلیز سے پہنچ چکے نے تے ابراہیم علیہ السلام چل دے آ رہے نے تے آ کے مکے دے اندر حضرت اسماعیل علیہ السلام نو ملاقاتاں کیتیاں۔ جناب ہاجرہ رضی اللہ عنہ نو فرماندے نے اے ہاجرہ بیٹے اسماعیل نو ذرا نلا کے تلا کے تے کپڑے پہنا کے سرما ڈال کے تے من ذرا تیار کر دے۔ جناب ہاجرہ رضی اللہ عنہ نے تیاریاں فرما دیتیاں نے۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیٹے نو کروں لے کے تے چل پیندے نے، اور رب دے قرآن نے نقشہ کھچیا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ۔ ابراہیم علیہ السلام آؤندے نے آ کے اپنے بیٹے نو اپنے خواب دے متعلق آگاہ کر دینے، اے میرے بیٹے اسماعیل میں خواب دے اندر پیا ویکھنا وا کہ میں تینوں ذبح پیا کرنا، تیرے گھر
گردن دے اتے چھری چلا رہا ہاں تے بیٹا قربان جائیے ابراہیم علیہ السلام نو رب نے ایسا عظیم بیٹا دیتا ہے کہ جدو ابراہیم علیہ السلام نے دعا منگی نا رب ہب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ ابراہیم علیہ السلام نے دعا فرمائے اللہ منو نیک تے صالح اولاد عطا فرما دے، اللہ نیک تے صالح بیٹا عطا فرما دے، اللہ نے خوش خبریاں دیتیاں فرمایا فبشرناہ بغلام حلیم، اساں ابراہیم نو حلیم بیٹے دیاں خوش خبریاں دے دیتیاں، بشارتاں دے دیتیا۔ حلیم انہوں آندے نے جیڑا فرما بردار ہووے تابے دار ہووے، آویگ لے کیسیاں تابے داریاں۔ ابراہیم علیہ السلام فرما رہے ہیں انی اذبحو کا، بیٹا میں ویکھنا وا خواب ویکھنا وا میں تینوں ذبح پیا کرنا۔ تے جناب اسماعیل علیہ السلام نے کوئی ہیل حجت نہیں پیش کیتے، ابا جی کیڑے خیالنا چل دے ہو پہ، اجے میں پیدا ہویا تے سانو تسا اے سزا دیتی کہ ماں پترانو انہا جنگل دے اندر بٹھا کے ٹر گیا تے ہون اگر میں دوڑن بجن والا ہویا ماں دا سہارا بنیا تے منو ذبح کرنے واسطے آگا نا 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 نا۔ ابراہیم دے اگے اسماعیل علیہ السلام نے ذرہ بھی کوئی حجت کوئی بہانہ پیش نہیں کیتا۔ ابا جی والا خواب دے اندر وے، ابا جی خواباں دے اتے وے کدی پترانو ذبح کیتا جاندہ ہے، کہہ سکتے سن پر کیا نہیں فرماندے کینے آندے نے ابا جی گل وے اگر میرے کل مشورہ پہلے دے ہو منو پہ پوچھ دے ہو فانظر ماذا ترا، اسماعیل تیرا کی خیال ہے۔ اور رب العالمین نے انبیاء علیہ السلام دے واقعات بیان کر کے سانو زندگی گزارن دے والد ٹنگ سمجھا دیتے ہیں کہ زندگی کیویں گزارنی ہے، ماں باپ نو کیویں کردار ادا کرنا ہے تے اولاد نو کس طرح دا کردار ادا کرنا ہے۔ ذرا غور کرنا فانظر ماذا ترا کہ جتے کوئی معاملات ہون اولاد نو حکم کرن دے، اولاد دے اتے آزمائش دے ہون، اللہ رب العالمین نے جو سانو انبیاء دے ذریعے واقعات دے ذریعے سمجھایا ہے اولاد نال مشورہ بھی کرنا چاہیے، اولاد کو لو پوچھ بھی لینا چاہیے، حرج کوئی نہیں۔ ہر ٹائم اس بات دے اتے نہیں اترانا چاہیے کہ جناب جو ساڈی مرضی ہوئے سانو کاسی کریے، اولاد نو کوئی بھی ایسا حق نہیں کہ او دے نال اسی مشورہ کر لئیے۔ جے اولاد مشورہ دے بھی دوے نا تے اج بلیک میل انج کر دیں او تو جمعیاں کہ میں جمعیاں تینوں، نا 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 نا۔ فانظر ماذا ترا، ہن مشورہ پہ طلب کر دینے، حکم رب دائیے لیکن اس دے باوجود بھی بیٹے کو لو مشورہ پہ مانگ دے ہمیں برکت ہو سے دے اندر یہ جیڑے اللہ نے سانو زندگی گزارن دے طریقے سلیقے سمجھا دیتے ہمیں۔ میرے پائی اچھا کم میں کرنا ہوئے اپنی اولاد نل مشورہ کریا کرو، اور اللہ رب العالمین تے نبی پاک نو حکم فرما دیتا ہے، فرمایا وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ، اے میرے نبی جی جدوں میں تُسے کسے معاملے دا عام فیصلہ کرنا ہوئے اپنے ساتھیاں نل اپنے صحابہ نل مشورہ کر لیا کرو، تے جدوں مشورہ ہو جائے پھر او دے اتے پختہ عزم کر کے رب دے اتے توکل تے بھروسہ کریا کرو۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے ہیں
بیٹا دس تیرا کی خیال ہے؟ تے اسماعیل علیہ السلام فرماندہ رض کر دینے یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی جو اللہ نے تو انو حکم دے دیتا ہے ابو جی انو پورا کر گزرو تے میں انشاءاللہ تسی منو صبر کرنے والے آندے وچوں پاؤ گے۔ جناب ابراہیم علیہ السلام نے آکے تے اپنے بیٹے نو کہہ رہے ہیں ہاون عرض کیتا اے خلیل رب دا لیندہ مشورہ پتر اصیل دائے تیری گردن اتے میں چھری پھیر رہا اسی طرح حکم رب جلیل دائے۔ بیٹے سنیا ایک یا اگو نہیں انکار ابا اسماعیل اے سنا رہا ہے۔ بیٹے سنیا ایک یا اگو کہ انکار ابا اسماعیل دائے جدو حکم اے رب جلیل دائے جدو حکم اے رب جلیل دائے پھر سوال نہیں حجت ہی لدائے ثابت قدم روانگا انشاءاللہ ثابت قدم روانگا انشاءاللہ دل میرا تھا کوئی نہیں ابا جی ایک جان کیے سو جان ہووے انکار کوئی اسماعیل کا انکار نہیں اسماعیل دائے تساں اگ وچ جاون تو نہیں فرق کیتا میں قربان ہون تو کدو فرق کرنا اسماعیل او دا جان او دے لئی جینا او دے لئی مرنا خوش ہو کے دیوانگا جان اپنی او دے حکم تو بغیر نہیں ٹھہرنا حکم او دے تو بغیر نہیں ٹھہرنا۔ حضرت اسماعیل علیہ السلام فرماتے ہیں ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابا جی انشاءاللہ تسی منو صبر کرنے والے آندے وچوں ہی پاؤ گے۔ ابراہیم علیہ السلام لے کے تے چل پیندے نے ادھروں شیطان لائن میں دوڑیا حضرت ابراہیم علیہ السلام دے کول آندا آکے آندا ابراہیم اس بیٹے نو کتے لے کے تے جا رہے ہو؟ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں اپنے اس بیٹے نو اللہ دے حکم تے ذبح کرنے واسطے تے لے کے جا رہے ہاں۔ اے بن کے نا صوفی شکل دے اندر آیا داڑھی تے پگڑی بنی زنگو اپنا ڈگوری ہاتھ چپڑی صوفی کردار دے اندر اور خدا دی قسمیں جنہ صوفیاں نے اسلام نو نقصان پہنچایا نا جنہ شرک و بدعت اندھیر اتم نگریاں بچائیاں نے شاید کہ کسی نے نہ پہنچائیاں ہون ہاں کچھ اللہ دے ولی اچھے بھی گزرے نے انہاں دی میں تنقید نہیں کردا انہاں دی تکسیر نہیں کردا انہاں دی بات کر رہے ہیں کہ جنہ جناب علی صوفیاں دا لبادہ اوڑ کے اسلام دے خلاف زندگیاں گزاریا اور اسلامی تعلیمات دے خلاف اپنی زندگیاں اپنا کردار رکھیا تے لوگاں نو گمراہ تے جاہل بناندے رہے آؤ ایسے ہی طرح صوفیاں شکل دے اندر آندا تے آ کے آندا ابراہیم اور جیڑا ترس کے بیٹا ملے ہے انہوں تو ذبح کر دے گا
ولا کدی کسی نے بیٹے بھی ذبح کیتے نے ابراہیم علیہ السلام نے سمجھ لیا اے شیطان لعین جیڑا اللہ دے حکم تو مینوں پیا منع کر دیا حضرت ابراہیم علیہ السلام نے او تو 7 کینکریاں پڑیاں اس لعین نو ماریاں جنوں جمرہ اولا کیا جاندا ہے پھر تھوڑا جہا اگے جا کے پھر ایک مقام تے اگے کھڑا ہو گیا پھر آندا ابراہیم باز آ جا حضرت ابراہیم علیہ السلام نے پھر جا کے 7 کنکریاں اس مقام تے ماریاں جنوں جمرہ وسطی کیا جاندا ہے پھر تیسرے مقام تے حضرت ابراہیم علیہ السلام نے پھر 7 کنکریاں ماریاں جنوں جمرہ کبرا کیا جاندا ہے جناب ابراہیم علیہ السلام تو مایوس ہو کے اماں جی ہاجرہ دے کول چلا جاندا ہے سمجھدا کہ عورتاں دے ایمان کمزور ہوندے نے اماں جی ہاجرہ نو جا کے آندا اے ہاجرہ اسماعیل کتے اماں جی ہاجرہ فرماندیاں نے او تے اپنے ابو دے نال سیر واسطے گیا آندا نہیں او ابراہیم تے اپنے بیٹے نو ذبح کرن واسطے جا رہے ہیں حضرت ہاجرہ فرماندیاں نے دس لینا کدی کسی نے اپنے بیٹیاں نو بھی ذبح کیتا آکھن لگا کہ اما ہاجرہ گل سن لے او دے رب نے انہوں حکم دے دیتا ہے اما جی ہاجرہ فرماندیاں نے اگر رب دا حکم ہے تے بیٹا ذبح ہو جائے پرواہ کوئی نہیں ویکھ لے میری ماں تے میری بہن میں تینوں سبق دینا چاہنا اما جی ہاجرہ دا کردار اپنے سامنے رکھ لے اما جی ہاجرہ رب دی رضا واسطے اپنے بیٹے دی قربانی دین دے اندر دریغ نہیں کر دیاں پئیاں فجر دا ویلے تو اپنی اولاد دے نال کیسی محبت کیتے فجر دے ویلے ٹائم دے اتے اپنی اولاد نو نماز واسطے اٹھان واسطے تیار نے اپنی اولاد دی نیند دی قربانی اللہ دی رضا واسطے دین واسطے تیار نے اپنی اولاد دی تربیت دین دے واسطے مسجد دے اندر بھیجن واسطے تیار نے ویکھ لے اما جی ہاجرہ اپنے بیٹے نو ذبح کرن واسطے تیار کر کے بھیج دیاں نے پئیاں ایویں تے شان نہیں نہ مل دے ایویں مقام تے نہیں نہ مل دے اگر چاہنی ہے اللہ تیریاں نسلاں تک دین نو زندہ رکھ دے وے اگر چاہنی ہے اللہ تیری اولاد دیاں نسلاں دے اندر دین نو رکھ دے وے پھر دین دے واسطے اپنی اولاد نو تیار کر دے فجر ویلے بھیجیا کر مسجد دے اندر ظہر ویلے تیاری کر کے بھیج عصر مغرب عشاء مسجد دے اندر بھیجیا کر اپنی اولاد نو دین دا علم سکھلانا دین دی طرف علم دی رغبت دے دے خدا دی قسم اللہ رب العالمین دا بھی حکم ہے اللہ فرماندے نے کو انفسکم و اہلیکم نارا اے ایمان والے ہو اپنے آپ نو بھی تے اپنی اولاداں نو بھی جہنم دی اگ دے کولو بچا لو آؤ اگر چاندے ہو جناب اسماعیل دا واقعہ سن رہے ہو سبق لے کے تے چلا جا اللہ دے حکمان دے ہوتے آپ بھی پابند ہو جا جی میں ابراہیم علیہ السلام پابند ہو گیا ابراہیم نو اللہ نے بیٹے نو ذبح کرن دا حکم دیتا ہے ابراہیم منن واسطے تیار ہو گیا اسماعیل ذبح ہون واسطے تیار ہو گیا اولاداں دے اندر بھی اولاداں واسطے بھی اللہ نے اس واقعہ دے اندر سبق رکھ دیتا ہے جتھے اللہ دا حکم آ جائے اپنی گردن نو جو کا دینا تے من کے دکھا دینا حضرت ہاجرہ فرماندیاں نے جے اگر اللہ دا حکم ہے تے کوئی پرواہ نہیں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم اسماعیل علیہ السلام نو منادہ میدان اسماعیل علیہ السلام نو لٹایا اللہ رب العالمین فرما رہے نے فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم
قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. حضرت ابراہیم علیہ السلام نے زمین تے لٹایا تیز تیز چھری نو چلا رہے نے تے چھری چل دی نہیں. حضرت ابراہیم علیہ السلام چھری نو کہندے نے اے چھری چل دی کیوں نہیں تے چھری چل دی نہیں. آندھی ہے منو میرے رب نے حکم دیتا ہے چلنا. کئی مفسرین نے لکھیا ہے حضرت ابراہیم علیہ السلام نا چھری نو پتھر اتے مار رہے ہیں تے آندے نے چل دی کیوں نہیں. حکم دیتا سی اس دہاڑے کئی بار چھری نو. چھری گل سن تو وچ دوزخ سڑچے جے دکھ آیا اسماعیل نبی نو. چھری آندی ہے ابراہیم تو حکم کٹن دا دے رہے ہیں تے رب مینوں منع پیا کر دے. اللہ فرماندے نے ذبح کر رہے نے تے چھری ذبح نہیں کر دے. وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. اللہ رب العالمین فرماندے نے اساں ذبح عظیم بھیج دیتا. حضرت ابراہیم علیہ السلام نے اس جانور نو پکڑیا تے ذبح کر دیتا. فرمایا ابراہیم تو ساڈا حکم من کے دکھا دیتا ہے تو ساڈے حکم دیاں فرما برداریاں کر دیتیاں نے. اے جیڑا کئی واقعات بیان کردے نے نا کہ گردن دے اتے چھری چلا رہے سن ایک واری خون نکلیا سبحان اللہ کیا یہ کلمات کیا تے ذبح جدو ویکھیا تے وہ جانور ذبح ہویا پیا. قرآن دے وچوں یہ سلوک ثابت نہیں ہو رہا. قرآن جو یہ سلوک ثابت نہیں ہو رہا جو قرآن نے بیان کیتا ہے. کوشش کرنی چاہیے بلکہ ایمان دا تقاضا ہے کہ اس کے مطابق ہی بیان کیتا جائے. اللہ نے ذبح بھیجیا فرمایا ابراہیم تو ساڈے خواب جیڑا ساڈا حکم ہے پورا کر دیتا ہے تو اس جانور نو ذبح کر دے تیری قربانی پوری ہو جائے گی. تو اللہ فرماندے نے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. تفسیر ابن کثیر دے اندر لکھے ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جیڑا جانور سی سنگاں والا سفید رنگ دا فرماندے نے کہ اسی بھی ایسے ہی طرح کوشش کریا کر دے کہ سنگاں والے جانور ہوئے تے سفید رنگ دا ہی ہو. کیونکہ ابراہیم علیہ السلام نے اسی طرح عمل کی. باہر کیا ویسے جڑا بھی تسی جانور جو سنت تو ثابت نے کرو گے قربانی ہو جائے گی لیکن اپنی اپنی الفت دا اپنی اپنی محبت دا انداز ہے. جناب عبداللہ بن عباس نے اپنی محبت دا انداز بیان کیتا ہے. اور اسی طرح نبی صلی اللہ علیہ وسلم دی قربانی دے متعلق بھی آندا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے 2 مینڈے موٹے تازے سنگاں والے لے آندے انہاں دی قربانی کیتے. اگر اس طرح دا ہو جائے تو بڑی اچھی بہتر گل ہے کہ بندہ اپنے عقیدت دا بھی اظہار کر لے اور قربانی تے پھر اللہ رب العالمین قبول کرن گے انشاءاللہ. تو اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام نو اللہ دے طرفوں پیغام آ جاندا ہے اے ابراہیم تو ساڈا حکم من کے قربانی کر دیتی ہے. وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ.
کریم اسی اس تیرے طریقے نو تیری سنت نو تیرے تو بعد والے آن والے لوگاں دے اندر چھوڑ دے وانگے یعنی کہ تیرے تو آن والے بعد والے لوگ اسی طرح تیری سنت دے اتے عمل کر دے رہن گے سلام علی ابراہیم تیرے اتے ساڑھے والوں سلام سبحان اللہ ابراہیم علیہ السلام نے اللہ دا حکم من کے خواب دی تعمیل پوری فرما دیتے حضرت ابراہیم علیہ السلام پھر فلسطین دے اندر چلے گیا پھر کچھ وقت گزریا حضرت اسماعیل علیہ السلام دے عمر مبارک کوئی 15-16 سال دی ہو چکی ہے جناب اسماعیل علیہ السلام دے والدہ حضرت اماں جی ہاجرہ رضی اللہ تعالی عنہ نے حضرت اسماعیل دے شادی کر دیتے تے شادی کیتی بنو جرم قبیلے دے سردار دی بیٹی بنو جرم قبیلہ جیڑا آگے آباد ہویا سی قدا مقام تو تے انہاں دے سردار دی بیٹی نو بنا کے گھر لین دی تے مرضیاں خالق مالک دیاں اماں جی ہاجرہ کچھ وقت اسماعیل دی شادی نو گزریا تے وفات پا گئیاں جناب ابراہیم علیہ السلام نو خبراں تے اطلاعاں پہنچیاں نے کہ میرے بیٹے اسماعیل نے شادی کر لئیے شادی بھی کر لئیے تے بی بی ہاجرہ وفات پا گئیاں نے جناب ابراہیم علیہ السلام پھر چل پیندے نے اپنے بیٹے نو شادی دے مبارک دین واسطے چل پے یہ حدیث دے الفاظ نہیں موقع محل دے مطابق میرے اصلاحی الفاظ نے حضرت ابراہیم علیہ السلام چل پیندے نے مکے دے طرفے آئے کر پوچھیا آکے تے حضرت اسماعیل علیہ السلام دے کر دے دروازے دے اتے آکے پکارن یا اسماعیل یا اسماعیل یا اسماعیل جڑی نو آئی سی نا وہ کسی چودھری دی سی چودھری دی تھی سی کون ہے بھائی اے بیٹا اسماعیل کتھے بیٹا اسماعیل کتھے وے ادھے مینوں نہیں پتا کتھے گیا مینوں نہیں پتا کتھے گیا نے پتر تہاڈا گزارا کیویں دا ہوندا ہے ادھے گزارا کی کرنا سکار کر کے لے ہوندے نے کھا لیندا نہ لبے تے بھکھیا تے فاقے رہندے نے ایسے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رشتے حسب نسب دی بنیاد پہ حسن دی بنیاد پہ مال دی بنیاد پہ اور کردار دی بنیاد پہ ہوندے نے فرمایا باقی سارے چھڑ دو کردار نو ویکھ لو کی ویکھو تے جدو اسی وینے ہیں اسی حسب نسب بھی وینے پیسہ بھی وینے مال بھی وینے تے حسن بھی وینے دین ویندے ہی نہیں دین کو نہیں آپ ہی سیانے ہو جان گے تے پھر جدو گھر چاہتے ہیں پھر چودھریاں دیا بولیاں پھر چودھریاں والی ہوندیاں نے مال دی اپنی زبان ہوندی ہے حسن دے اپنے نخرے ناز ہوندے نے تو پھر گھر جاڑ کے بہ جانے ہیں پھر انہیں فیصلہ ٹھیک نہیں ہو فیصلہ تیرا غلط ہویا تو گھر تو دو جاڑ کے رکھ لے تو بچیو تسی بھی ماں باپ دے فیصلے تے راضی رہا کرو کہہ دیا کرو جی میں تسی کرو گے لیکن کہو کہ ویکھیو جے دین کردار ویکھیو جی انشاءاللہ رب برکتہ پا دے کوئی گل مزاج دے خلاف تے نہیں ہو گئی ہیں گھر دیاں جڑیاں تباہیاں ساڈے گھراں چ مچیاں نے نا
सिर्फ और सिर्फ इहदा वजह ये वे कि असीं किसी भी मामले के अंदर नबी पाक की तलीमात को अपनाने वास्ते तैयार नहीं। रिश्ता वेंदे ना बेटे का या बेटी का, जे माड़ा ना नेक है नमाजी घर का गुजारा किवें करेगा, छड़ देंगे। तो जे मालदार है ना कहते को नहीं आप ही नमाजी बन जाएगा आप ही। तो ये क्यों नहीं सोचता कि नमाजी है तो आप ही रब इनू भाग ला देगा। और दौलत तो ढलदा पछाण अज किसी के सिर ते कल किसी के सिर ते दीन अल्लाह की खास अता है। दीन नू अपनाओ, अपनी औलादां दे अंदर नस्लों के अंदर अगर दीन चाहते हो, रिश्तियां दे मौके ते दीन नू तरजीह दिओ। जनाब इब्राहीम अलैहिस्सलाम आउंदे ने आके आंदे ने इस्माइल इस्माइल ते बीबी अगो जवाब देंदी है आंदी ओ नहीं कर अगो आया जवाब सी, ओ नहीं कर अगो आया जवाब सी, पाक खलील अगो कीता सवाल से, किधर गया दिल होया बेताब सी, ओ दिंदी जवाब हजरत ताईं सानू के पता किधर फिरन गया है, सौरे ओ किधरे शिकार नू गया है। ते हजरत फरमाया तुसा हाल के आए, सौखे ते औखे दसी जाए, आखन लगे बाबा हाल नहीं चजदा, नित कनाले नाल ठूठा है वजदा, जे मिले शकार ता पेट है रजदा, नहीं ते फाके ताई। ते हजरत इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम ने सुनिया, दिल परेशान होया, बेटा मेरा इस्माइल ते घर दे अंदर एडी नशुकरे बेबे, जिथे नशुकरे बेबी होए रब दियां बरकतां उठ जांदियां ने, रब दियां रहमतां उठ जांदियां ने। जिथे नशुकरे बेबी होए औलादां दे अंदर भी नशुकरी आ जांदी है। ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम जान लगे, तुरन लगे, हजरत फरमाया है मेरा देवी सलाम इस्माइल जद आया है, आखी चौगाठ बुआ डिंगा क्यों लाया है, बदल दे चगाठ अपनी ताई। ते हजरत इस्माइल अलैहिस्सलाम शाम नू घर आउंदे ने, वेखदे की ने कि लहरां बैरां होईयां ने, ते आके ते फरमांदे ने ऐ बीबी ए ते खुशबू मेरे अब्बू दे जाब दी। सुबहान अल्लाह। ये जड़ियां औलादा नेक होन, फरमा बरदार होन, खुदा दी कसमें उन्होंने ते अपने मापियां दियां खुशबूआं तक आ जांदियां ने। ते जे औलादा दी तरबियत ठीक ना होए, जे औलादा ना फरमान हो जान, नाल दे 4 इंच दीवार दे अंदर दूसरे कमरे च बाप बीमार लेटिया, सारी रात आहां पर दरिया ते परवाह कोई नहीं। ते जे औलाद इस्माइल वर्गी होए ते कहंदे कि ए ते खुशबू मेरे अब्बू दी जाब दी। हजरत नु तांग है सी मिलने दे बाप दे, घर आए पुछया दसो हस्ती कोई आई आ, मापियां दे खुशबू अल्लाह वखरे बनाई आ,
پر آندی اس نو جس دے دل دی صفائی تے بی بی اگو آندی ہاں بڑھا جیا بابا داڑے لال ہنا تھی ابراہیم دسے اپنا نام سے پیار تے شوق توانو دیندہ سلام سے ونگی چگاٹ کوئی گل سمجھائی تے حضرت اسماعیل فرماندے نے اے گل مینوں سمجھ آئی ہے تو میرے باپ دیاں خدمتاں نہیں کیتیاں تو میرے باپ دیاں عزتاں نہیں کیتیاں آندے نے جانی بد بختے جانی بد نبختے او ابو پیارے سی جانی بد بختے خدا دی قسمیں او دے تو وڈے بد بخت عورت کوئی نہیں جیڑی اپنے ساس سورے دی خدمت نہیں کر دے او دے تو وڈی بد نصیب عورت کوئی نہیں جیڑی اپنے شوہر دے والدین دیاں عزتاں نہیں کر دے حضرت اسماعیل علیہ السلام فرما رہے نے جانی بد بختے او ابو پیارے سی جانی بد بختے او ابو پیارے سی رب دا خلیل جس دا مرتبہ پارا سی تیری زبان چنگی نائی حضرت اسماعیل فرماندے نے ونگی چگاٹ کہہ کے حکم لگا گیا تو چنگی نائی تینوں کروں کے ڈا گیا جان نکل جا حضرت اسماعیل فرماندے نے جان نکل جا منو اکھی نہ دے سے پھر وقت گزریا حضرت اسماعیل علیہ السلام نے پھر شادی فرمائے ابراہیم علیہ السلام نو پتہ چلیا پھر اسماعیل دیا ملاقاتاں واسطے آئے حضرت ابراہیم علیہ السلام جی دعائے نا پھر آ کے دروازے دے اگے اسماعیل اسماعیل پکاریا بی بی اگو کہن دیئے جی بزرگو آؤ ویلکم کون ہو کتھو آئے ہو فرمایا میرا نام ابراہیم فلسطین تو آیا بی بی آندھی ابا جی گھر اندر تشریف لے آؤ عرض کی تھی بیٹا سواری تو اترن دیاں اجازتاں نہیں فرمایا ابا جی سواری نو ایتھے ہی بٹھا دیو ابراہیم نے سواری نو بٹھا دیتا اے اسماعیل دے بیوے انہیں او پتھر اٹھایا فرماندیاں نے دے اتے قدم رکھ دیو قدم ابراہیم علیہ السلام دے رکھے حضرت اماں دے حضرت اسماعیل دے زوجانے ابراہیم علیہ السلام دے قدم توتے آپ نو فرمان لگیاں ابا جی سفر دے وجہ تو سر دے تے کٹا پہ آئے سر تھوڑا جا جھکاؤ سر نو تو دیتا ہے ویکھلا خدمتاں جے کیتیاں نے تے اللہ نے نسلان دے اندر محمد جیسا نبی پیدا فرما دیتا ہے اگر چاندے ہو اولاد وے ساڑے فرما بردار ہوئے اللہ اولاد نو عزتاں دے نال ہم کنار فرما دے پھر اپنا اپنی زندگی دے اندر اپنی زندگی دے اندر ایسی سیرت نو کر خدمتاں اپنے ماں باپ دیاں بے بے کر خدمتاں اپنے سس سسر دیاں کریں گی خدمتاں رب تیری اولاد دے اندر بھی ایسیاں سوچا ایسیاں عزتاں عطا فرما دیں گے اللہ نے ویکھلا محمد کریم جیسا عظیم نبی اس نسل دے اندر پیدا فرما دیتا ہے کیڑی کیڑی گل تیرے سامنے رکھ دوا آپ وقت اجازت نہیں دے رہا لیکن حالات دے دکھڑے دل دے اندر بڑے جڑے تیرے سامنے رکھنا چاہنا ماں باپ دیاں عزتاں ماں باپ دیاں خدمتاں نبی علیہ السلام فرما دے نے لوگو اللہ دی رضا ماں باپ دے رضا دے اندر
ہے، اللہ دی ناراضگی ماں باپ دی ناراضگی دے اندر ہے۔ نبی پاک دے اندر اگے آ کے کون والا آ کے کہندا ہے اللہ دے نبی جی میرا باپ میرے مال دے وچوں جویں چاہندا خرچ کر دیندا ہے، میرے کولوں مشورہ بھی نہیں لیندا۔ اللہ دے نبی نے ایک صحابی نو بھیجیا جانا دے باپ نو بلا کے لیا، باپ نو بلان واسطے صحابی رسول ٹر پیندا ہے۔ اللہ دے نبی تانوں بلا رہے نے ود کے معاملہ بنیا اس طرح تواڈے بیٹے نے اس عدالت دے اندر مقدمہ دائر کیتا ہے، اے دل دے اندر سوچدا آ رہا ہے بیٹا اگر کوئی گلا کوئی شکوہ شکایت سے میرے نال خود کر لیندا اللہ دے نبی نال کیوں کیتا ہے؟ دل دے اندر سوچدا آ رہا ہے پترا گوانڈیاں دے بھی کوئی حقوق ہوندے نے، غلاماں دے بھی کوئی حقوق ہوندے نے، جدوں تو بچہ سے تینوں میریاں ضرورتاں سن، تیرے بغیر میں کھانا نہیں سا کھایا کردا، تیرے بغیر میریاں خوشیاں نہیں سن، اج مینوں تیریاں ضرورتاں نے تے جا کے شکایتاں پیا کرنا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے وحی جبریل دے ذریعے بھیج دیتے اس باپ دے دل دیاں گلاں جان نبی پاک نو دسیاں، جدوں باپ آ جاندا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے نوجوان نو بلاؤ، جاؤ میرے پاک نبی دی سیرت پڑھ کے دیکھ لو، میرے پاک نبی نے تے خدمت گزار غلاماں نو بھی کدی سزا نہیں دیتے، میرے پاک نبی نے انج غصے دے نال اے دے سینے تے ہاتھ ماریا، فرمایا سن لے تمہیں تیرا مال وی اس بابے دے، یعنی تمہیں تے تیرا مال وی تے تیری اولاد وی سارے دے سارے اس باپ دی ملکیت جڑا مالک ہوئے جویں چاہے فیصلہ کردا دے۔ اے ہے اللہ رب العالمین نے شان دیتی، لیکن پھر میں اتنے بات دہراواں گا ماں باپ نو بھی چاہیے اولاداں نال مشورے رکھن، جویں ابراہیم علیہ السلام نے مشورہ فرمایا، دونوں طرفوں برابر دے اللہ نے حکم دیتے ہیں، لیکن اولاد نو تابعداری دے حکم نے، ماں باپ نو اولاد دے نال شفقت دے حکم نے۔ اللہ کے دعائے جو واقعات و سبق ملے نے اللہ پورے کرن دی اپنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔